میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیاں رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیاں نے میرے کملی والے دا رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں او چن ورگا کیوں آکھاں ساری دنیا جان دیے چن ورگا کیوں آکھاں میں ساری دنیا جان دیے میرے کملی والے دا میرے کملی والے دا او چن وی دیوانہ میرے کملی والے دا اور ابو بکر و عمر دی کی شان سناواں تینوں ابو بکر و عمر دی کی شان سناواں تینوں میرے آقا دیاں قدماں وچ میرے سوہنے دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ میرے آقا دیاں صفتاں